پسند آں۔ شکر کر توں مینوں پسند ایں۔ اوئے اللہ دی قسم۔ میں کہیا گل تے سنو سوہنیو۔ کنے سوہنے کبوتر نیں، میری گل کوئی وی نئیں سندا۔ بھلی نے گھٹا۔ آ چودھری ول غور نال ویکھ، یا ککڑی آنڈیاں توں فارغ ہوئی ہوندی آ۔ مینوں کی پتا ہووے، توں انھا ایں؟ لے دس، نکے نکے آنڈے توں کدی چکے ای نئیں۔ چمکاں مارے میری رچو۔ چودھری، اوہ ہیرا لگوانا اے جیہنوں کھان نال بندہ مر جاندا اے۔ دوویں حقہ پیاں گے۔ ہاں چودھری صاحب، بھلی کدی کدی مینوں کش لوا دیندا حقے دے۔ رجو، آ میرا کتے غلط جگہ تے ہتھ نئیں لگ گیا؟ میں دوناں ہتھاں چ آ گیا، منہ ای اے نا۔ ہائے اللہ، کنا سوہنا چودھری صاحب دا ڈیرا اے۔ ایہہ خرگوش کنا سوہنا اے۔ کبوتر کنے سوہنے نیں۔ ہائے، مور کنا سوہنا اے، کدی میرے ہتھیں آ جائے نا، میں چھڈاں ای نہ۔ مر جانا، پتا نئیں بھلی کتھے ٹر گیا اے۔ لے، بھلی تے ستا مریا پیا اے، جدوں ویکھو ایہہ ستا ای رہندا اے۔ وے بھلی اٹھ جا، وے چودھری صاحب دے منجے تے ستا مریا پیا ایں۔ میں ذرا خرگوش تے پھڑ لواں۔ خرگوش ویکھ کنا تیز اے۔ ایہنوں بیماری پوے ایس بھلی نوں، اینا ڈھلا اے۔ 5 سال ہو گئے نیں میرے ویاہ نوں، ہالے تک کوئی بچی بچے دا پتا نئیں اے۔ ایہنوں جدوں ویکھو ایہہ ستا مریا رہندا اے۔ وے بھلی، وے بھلی، وے بیماری پینیا، چودھری صاحب دے بسترے تے لمے پیا ایں۔ اوہ آ گئے نیں، اوہناں تینوں ویکھ لیا، اوہناں تینوں تیری اوقات یاد کروا دینی اے۔ اٹھ جا۔ اوئے رجو۔ اٹھ۔ کی کھپائی رکھدی ایں؟ اوئے کم کر کر کے میں اینا تھک مر جانیا، ستا رہنا ایں، کم تے سارے کرن والے پئے نیں۔ او کم وی کر لینے آں، گھڑی آرام وی کر لینا۔ کھالا کڈھ کے آیا میں۔ ایہہ نئیں کیہڑا کھالا توں کڈھ کے آیا؟ میں تے تینوں نئیں ویکھیا ہیگا۔ ہن ہر کم تینوں وکھا کے کرنا؟ آ 24 مربعے والا کھالا کڈھ کے آیا میں۔ ایہہ باجیاں تیریاں کنے نوں آنیاں نیں؟ اوئے باجیاں نئیں، ایہہ تے وڈیاں ہو گئیاں ہن، کھالا وا۔ چل اٹھ فیر۔ او توں کی مینوں اٹھا کے میں تینوں کہندی پئی آں، چودھری نے آ جانا ای، اٹھ پے۔ رجو، اک تے چودھری دا ڈر دکھا دکھا کے نا توں مینوں تے پتہ نئیں کیوں بلیک میل ای کری جانی۔ تینوں پوے بیماری، کم دا نہ کاج دا، دشمن اناج دا۔ جدوں ویکھو کھان توں علاوہ تے سون توں علاوہ تینوں کوئی کم نئیں ہیگا۔ رجو، تینوں کڈا اللہ سوہنا نئیں بنایا، پر ہر ویلے توں اپنے بندے نوں بیماریاں، بیماریاں دسدی رہندی ایں۔ او میں تیرے ول ویکھ کے خوش ہو جانا، پتہ نئیں تینوں کیہڑی فیٹی پیندی آ۔ توں جوسرے ول بہتا دھیان رکھیا۔ بندہ کیہڑا چنگا اے، میں اک دھکا تینوں مار دینا، تیرے کول گھنٹہ اٹھیا نئیں جانا۔ تے زور جو بہت اے تیرے وچ۔ زور اے۔ دھکا مارنا۔ تیرے نالوں تھوڑا کھانی آں میں۔ چنگا سگاں، سمارٹ تے ہے نا۔ بڑا سمارٹ ایں توں۔ اللہ میری توبہ اے، سمارٹ اے۔ او میں تیری گل کر رہیا سمارٹ۔ او سمارٹ ہیں تاں مینوں پسند آ۔ توں موٹی ہو گئی نا۔ میں تینوں پسند آں؟ شکر کر توں مینوں پسند ایں۔ اوئے اللہ دی قسم اے، میں وی تینوں بہت پسند کردا۔ توں مینوں پسند نئیں کیتا، میں تینوں پسند کیتا۔ میرے نصیب سڑے نیں، میری قسمت سڑی اے۔ اوئے رجو، او چھڈ ذرا کہی نوں ایدھر کریے۔ اللہ دی قسم اے، میں وی تینوں بہت پسند کردا تے اللہ دا شکر وی ادا کردا رجو۔ اللہ جاندا میں تیرے توں جان وارن نوں تیار آں۔ جھوٹا، جدوں ویکھو جھوٹ بولدا رہندا اے۔ چک لواں، سر تے چک لواں؟ کنا پیارا مور اے۔ وے گل تے سن میری۔ میں کہیا گل تے سنو سوہنیو۔ لے، بھلی وی تیرے طرح سوہنا ہوندا۔ میں کہیا گل تے سن لے، تے میری گل ای نئیں سنن ڈیا۔ کم کر کے دکھا ای دینا۔ مینوں بچہ چاہیدا اے۔ کاہدا؟ مر جانیا، تیرا تے میرا بچہ۔ اچھا، او بچہ تے تیرا میرا ہو جاؤگا، پر تیرے چ پیار کون پاؤگا؟ او کوئی فیلنگ تے مینوں دے، جیہڑا اللہ پاک برکت پاوے۔ ہائے اللہ، توں تے ہیگا ای انھا ایں۔ میں تے تینوں 24 گھنٹے فیلنگ دیندی رہنی آں۔ آ میں انھا واں؟ بڑا سوہنا مینوں دسنا، دسنا کہ سامنے توں کھلوتی آ۔ کڈے جھوٹ بولنا ایں، جا جا کے مجھاں دا خیال کر۔ لے مجھاں دا خیال کر۔ میرا اج مجھاں تے جان دا کوئی نئیں ارادہ۔ اج میرا دل کردا میں تینوں چھڈ کے کتے نہ جاواں۔ چودھری صاحب آ گئے نا تے فیر تینوں دسن گے۔ ددھ کنے چونا اے؟ کیہڑا چودھری، وڈا کہ چھوٹا؟ وڈا چودھری تے چھوٹا، چھوٹے چودھری دا پتہ ای نا کنے۔ دفع مار چھوٹے چودھری نوں۔ وڈا چودھری ہوؤگا، ساڈے پیوواں بجا وا۔ اوہ تے ساڈے نال پیار ای بڑا کردا۔ جے توں اج توں بعد چھوٹے چودھری دا ناں لیا نا، تے میرے توں برا کوئی نئیں، میں تینوں دس دتا ای۔ میں ڈنڈیاں لے کے تے فیر اوہدی جان چھڈنی اے۔ ایڈا توں شوخا نہ بن۔ او خبردار ڈنڈیاں۔ میں تیرے نال تھانوں مارن والا جے توں۔ کبوتر اڈا دتے سارے۔ کبوتر پھڑنا سی۔ ایڈا توں جونسراں پھڑن دی شوق رکھدی آ۔ کبوتر، او اپنے بندے نال کھیڈیا کر۔ کبوتر اڈا تے، میں لگا ای مجھاں نوں پٹھے پاؤن۔ کم کردی پھردی آ۔ پتہ نہیں کیوں ذلیل ای کر دتا مینوں۔ اتوں میاں صاحب مینوں الاما دین ڈیا، موٹے نوں کڈھو، موٹے نوں کڈھو۔ تسیں میری کشتی کراؤنی آ؟ سوہنے میں سپنے ویکھے سن کہ مینوں بندہ ملے گا شاہ رخ خان ورگا، جیہڑا گڈیاں چ بٹھا کے مینوں لے کے جائے گا۔ مینوں کی پتہ سی میرے پیش کی پے جانا اے۔ وے گل تے سنو، کنے سوہنے کبوتر نیں، میری گل کوئی وی نہیں سندا۔ بھلی نے گھٹا سننی لئی۔ ایہہ کی کر رہیا ایں توں؟ میں ایتھے سیوا کرن ڈیا ایہناں دی۔ تینوں پوے بیماری، تینوں میں کنی واری کہیا، ایہہ آپے کھاندیاں نیں۔ میں تے کہندا بیماری نوں دفع مار، مینوں توں ای کتے پے جا۔ تے فیر میری خاطر قربانی دے دے، چھوٹے چودھری صاحب نوں ڈنڈیاں لیانیاں نیں میرے واسطے۔ ایہہ دفع مارو، آ لین دے وڈی عید، آپاں بکرے دی قربانی کراں گے۔ لعنتیو، پتہ نہیں مینوں کتھے کتھے ٹھنڈ۔ چودھری صاحب the time ہویا، پٹھے پانے، مجھاں بھکھیاں جے، پٹھے پا لو، گلاں بعد چ وی ہونگیاں۔ اوئے چودھری صاحب نے آؤنا، کوئی کھوتا تے نہیں آ رہیا جیہڑا سانوں ایویں ڈراوے دئی جاندا۔ آن کے ڈانٹن گے، چھوٹے چودھری صاحب آ رہے جے۔ او تینوں بڑا چودھری صاحب توں ڈر لگدا، خیر سے ہے؟ میں کہیا بھلی صاحب، کم کراں گے، پیسے ملیں گے، محنت مزدوری ملے گی، رزق ملے گا۔ او رزق ملے گا تے چلو فیر کرو کم۔ چلو جناب، آ جاؤ۔ آ جاؤ، کرو۔ یار، محبت دیاں گلاں کردے رہندے 24 گھنٹے آلا، چودھری صاحب نوں میں لانا تہاڈی شکایت اج۔ اوئے ڈیرے تے رہنے آں تے میاں بیوی آں تے پیار محبت کیوں؟ بھائی، کم وی کرنا جے۔ وے گل سن وے میری، خبردار چودھری نوں شکایت لائی، میں تیرا حقہ پانی بند کروا دیاں گی، توں مینوں جاندا نہیں اے۔ میں بھلی دا کہہ رہیا، تہاڈا فائدہ جے ایہدے وچ۔ ساڈا بھلی نال جو مرضی کر، خبردار کسے گل چ میرا ناں لیا تے۔ چلو ٹھیک اے۔ ایہہ پھڑ اپنی بھلی تے چل نکل۔ صاحب آنے والے جے، ایہہ اج گل ہوئے گی۔ ایڈا چودھری او سانوں تڑیاں دیندا رہندا، ایہہ وکھرا ای ساڈے سوآ پرنیل ہویا۔ لے بھلی، تیری اج خیر نہیں اے۔ کیہڑی گل دی؟ اج تیرے تے تے شکایتاں لگن گیاں۔ اوئے رجو، او توں میرے نال ہوویں تے لکھ شکایتاں لگن، اللہ جاندا مینوں کوئی پرواہ نہیں۔ ایہو جیہے کئی سوئے بوئے سب لنگھ جان بھاویں۔ میں کوئی نہیں تیرے نال۔ او توں کیوں نہیں میرے نال؟ اوہی گل، میرے نال۔ توں نال ہوئیں گی تے میں آہو خوشحال واں۔ خوبصورت لگدی اے توں مینوں اج۔ چنگی، میں تینوں خوبصورت لگ رہی آں، تاں ہی میرے کول سارے کم کروا رہے ایں۔ او کم کروا رہے آں، توں نہ کر کم اج، تیرے حصے دے میں کم کروں گا۔ سارے کم توں کر دے، پتہ لگ جاوے کہ توں میرا بندہ ایں۔ فیر مکریں نہ، میں سارے کم کرنا ای اج۔ ہاں۔ جو اللہ دی قسم اے، اج تے میں سارے کم کرن نوں تیار آں۔ جیہڑا جیہڑا توں کہویں، میں اج، مکریں نہ۔ کہہ چھڈنا اے، ہوندا تیرے کول ککھ وی نہیں۔ ہوندا کیوں نہیں؟ چنگا بھلا گتاوا کرن ڈیا میں، ہوندا ککھ نہیں؟ آ ویکھ، آ سارا گتاوا میں ای کیتا۔ ایہہ وی کوئی کم اے؟ مر جانیا، ایہناں چھوٹے چھوٹے کماں نوں توں ایڈے ایڈے وڈے کم کر دینا ایں۔ او توں کی کھادا جیہڑا تیرا بہت وڈے کم دی خواہش کرن ڈئی ایں توں؟ مینوں اج نہ تنگ کریں، ٹھیک اے نا؟ نہیں تے چودھری صاحب نے، اوہنے گھٹ شکایتاں لانیاں نیں، میں بہتیاں تیریاں شکایتاں لانیاں نیں۔ اوئے میں تینوں اج تنگ نہیں کردا، بس میں ترلا ای کردا ہاں۔ اج نہیں میں تنگ کردا، توں کہہ کے تے جو میں، آہو، اوسے حساب نال ای۔ اوئے اوہ وی لاڈ کرن ڈئی تیرے نال، کی دساں تینوں، کیوں نہیں سمجھدی اس لے بھلی، مینوں چھیڑدی اے۔ او وچھی آ، اوہدا مینوں کوئی ڈر خطرہ نہیں۔ جے توں چودھری دا ناں لیا نا، تے مینوں فیر بہت اوہتے خطرہ ہونا۔ مینوں پتہ اے توں میرے کول سڑنا اے، توں چاہندا ای نہیں کہ میں سونے دیاں ڈنڈیاں پاواں۔ مینوں خدا دی سونہہ، تیرے توں کوئی ساڑ نہیں۔ آہ جیہڑیاں ڈنڈیاں ڈنڈیاں وچ لائیاں نا، ایہہ مینوں انج کولا نہیں رکھیا جاندا، ایسا کردیاں۔ ایڈی جو غیرت آندی تے لے دے فیر۔ میں فیر اپنی دھوتی ویچ کے لے دیواں؟ لے، ایڈیاں سستیاں ڈنڈیاں۔ آئے ہائے ہائے، او جنا سونا مہنگا ہو گیا، ہن تے آرٹیفیشل ای چلدا۔ مینوں آہ پیسے تھوڑے جوڑ لین دے۔ مینوں تیرے تے ایہو ای امید اے، توں مینوں آرٹیفیشل ای پا سکنا ایں۔ رجو، اپنا گھر چھوٹا جیہا گھر وا، تے پیار محبت کراں گے تے وڈا ہوئے گا۔ اچھا۔ او اللہ میاں کوئی جی چ برکت پائے گا۔ کامے پتہ نہیں کتھے مر گئے آ۔ لو جی، آ گئی لعنتی دی۔ اوئے بھلی۔ ایہدے نال بات۔ اچھا۔ او بھلی۔ رجو۔ کی اے؟ آ چودھری آ گیا ڈنڈیاں والا۔ اج میں ایہنوں ڈنڈیو ڈنڈی نہ پایا تے میرا ناں وی بھلی نہیں۔ توں اک کم کر میرا۔ اوہ کی؟ آ کن کر اورے۔ بھلی۔ اچھا۔ ایہہ کی کناں چ گلاں کری جا رہے ایں؟ کاہدیاں کناں چ گلاں؟ اسیں جو مرضی کریے، اسیں میاں بیوی آں۔ اچھا، میاں بیوی آ۔ اس ڈیرے تے تسیں کم کرن واسطے آئے آ۔ جے کم کرنا اے تاں اسیں اپنا نکاح توڑ لئیے؟ نکاح توڑن دا نہیں میں کہہ رہیا، میں ڈنگر اگے ٹورن دی گل کر رہیا۔ جو آ چودھری ول غور نال ویکھ، یا ککڑی آنڈیاں توں فارغ ہوئی ہوندی آ۔ مینوں کی پتہ ہووے، توں انھا ایں؟ لے دس، نکے نکے آنڈے توں کدی چکے ای نہیں۔ ایہہ آنڈے جنے چوری ہون ڈئے نیں نا ڈیرے توں، ایہہ مینوں سارا پتا لگ رہیا۔ بھلی، توں ڈھپنا اوہ آنڈے۔ تہانوں سارا پتا لگدا، لگدا تہاڈے کول کوئی گندی چڑیل آ جیہڑی تہانوں سب کجھ دسی۔ چڑیل نہیں، میرے کول پستول آ اپنے پیو دا، جیہڑا میں تیرے گٹیاں چ فیر مارنا۔ میں چاہنا، عورت ذات کھلوتی اے ایتھے، میں کوئی ایسا کم نہ کراں جیہدی وجہ نال میرا ابا مینوں بولے۔ تے عورت ذات نوں سر تے پیار دے، ایتھے رولا ای مک جو سارا۔ ایہہ توں دے تا نا، تے مینوں تیرے تے یقین آ۔ او رجو، کی کر بیٹھا میں؟ کی کر بیٹھا ایں؟ او رجو، کچھ نہیں ہوندا۔ چھوٹے چودھری صاحب، ہن دوبارہ نکاح ہوئے گا ساڈا۔ آ تیرا ٹٹ گیا آ، ہن توں بس اگلے گھر دی سوچ۔ اوئے، او چودھری، او چھلے والی بکری، توں خدا دا خوف کر، کیوں نہیں، چھوٹے چودھری نوں ایہہ نہیں پتا، ایڈے کچے نکاح نہیں ہوندے۔ ساڈے لے، بندہ سر چ جوواں وی تے کڈھ ای لیندا اے۔ لے، بندہ سر چ ہس وی دیندا ای آ۔ ایہہ کیہڑی گل آ؟ نالے ایڈی سوہنی اللہ نے بیوی دتی ہووے تے تیرے ورگے چئی کوئی کتے بلے چودھری۔ اوئے اوئے، میری گل سن لے، میری گل سن لے بھلی، میں نہیں چاہندا کہ میں کوئی خرود کراں۔ اس توں پہلاں کہ میں کسے خرود والے پاسے جاواں، نکل۔ ہیں؟ ٹیمو ٹیم نکل، جا کے ڈنگراں نوں پٹھے پا۔ میری گل کن کھول کے سن لے بھلی۔ اچھا۔ میں چاہنا آں کہ میرا جنی دیر تک پیو جیوندا اے نا، توں اس ڈیرے تے پھردا ٹردا نظر آؤندا رویں۔ اچھا۔ تیریاں کرتوتاں دسدیاں آ کہ توں ایہہ چونک نہیں ٹپنا چاہندا۔ میں تے بہت کجھ ٹپنا چاہنا، تے باقی تیرے پیو نوں ککھ نہیں ہونا چودھری۔ ہاں۔ جیہو جی تیری کرتوت آ، اسی اوہدے نال سوہنیاں سوہنیاں لا کے دعاواں کردے آں، ساڈے وڈے چودھری صاحب ساڈے سر تے سایہ روے۔ ہاں۔ تے تیرے ورگے تے کئی لچھو باندر ترے پھردے رہندے آ، سانوں پرواہ ای نہیں۔ اور میں نہیں چاہندا کہ میرے ہوندیاں اس ڈیرے تے کوئی خرود پوے۔ اور میری گل سن لا، میں چاہنا آں کہ ایتھے سلوک اتفاق روے، پر تیریاں کرتوتاں دسدیاں ایتھے سلوک اتفاق نہیں رہنا۔ اوہ کس طرح؟ ایہہ جنے ایتھے مال ڈنگر بجھے آ، ہاں جی۔ اس مال ڈنگر نوں پٹھے پُٹھے نہیں پاؤنے؟ او چھوٹے چودھری صاحب، پٹھے پائی دے آ۔ او جنا کو اوہناں نے کھانے کھائی جاندے آ۔ دیکھ جانور ماشاءاللہ سوہنے کڈے سوہنے سوہنے ہو گئے۔ میں جیہڑے آ خرگوش آ نا، تینوں پتا میں دبئیوں منگائے آ۔ ایہہ اوہ خرگوش آ جیہڑے مالک دے کول آپ آ کے بہہ جاندے آ۔ تینوں بھورا شرم نہیں آؤندی کہ ایہناں خرگوشاں دا دھیان کر لاں؟ اوہ مور جیہڑے آ، مور میں ساؤتھ افریقہ توں منگوائے آ۔ سچی؟ ہاں۔ ایویں تھاں تھاں کھجل ہوندے رہے۔ تسی مینوں دس دے، میں تہانوں شاہکوٹ لیا دینے سی۔ لو، شاہکوٹ مور بندے آ؟ بڑے بڑے اعلیٰ مور بندے آ، جداں دا تہاڈا منہ آ، ایہدے نال تاں سوہنے بندے آ۔ میرا دل کردا تیرے پولے بندے آ بھلی، آ عورت ذات نہ نا کھلوتی ہووے تے میں تیرا ایہہ تے چھوڈے لاہ دیاں تیرے۔ چودھری صاحب، مینوں تہاڈا پتا، تسی دھیاں بھیناں دا بہت خیال رکھدے او۔ وے بھلی، کنا سوہنا مور اے۔ بھلی، توں رجو اتے بہہ، توں تھلے کیوں ایں؟ جدوں تے انج اتے بٹھاؤنے بھوا دی دھی۔ میں چاہنا آں کہ تہاڈا آپس چ سلوک اتفاق روے، ہاں۔ لیکن جے تسی آپس چ خسر پھسر، خسر پھسر، خسر پھسر کردے آ نا، مینوں لگدا تسی گانہہ the time کٹھیاں گزارنا نہیں۔ چودھری صاحب، ساڈا تے بڑا آپس وچ اتفاق آ۔ چودھری صاحب۔ کی گل؟ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، ایہہ سارا دن کم شم کوئی نہیں کردے، ایہہ گلاں باتاں کردے رہندے نیں۔ ایہہ جانوراں دا حال دیکھو۔ ایہہ گلاں باتاں کردے۔ میں ایہناں نوں کنی دفعہ ای پھڑیا گلاں کردیاں۔ چودھری نوں توں ایڈا ساڈا الاما دین ڈیا، او جیویں اسی کوئی آنڈھ گوانڈھ ہوندے آں۔ اوئے اوئے، میری گل، اوئے اوئے، میری گل سن لا بھلی۔ او بھلی، اوئے اوقاتوں باہر نہ ہو۔ او منڈا سچ بولن ڈیا۔ اسی میاں بیوی آں، جو مرضی کریے، توں ماما لگدا وچ۔ میاں بیوی جدوں گھر چلے جان نا اپنے چونترے اگے، ادوں جا کے جو مرضی کرو، میرے مال ڈنگر دے آلے دوالے انج دیاں کوئی حرکتاں نہیں کرنیاں کہ میرا مال ڈنگر۔ چھوٹی گاں دیکھو بچھی، ایہہ سکا تی جے ایہنے بھلی نے۔ بالکل تیری گل سچی آ، سو آنے۔ صبح دی میں بغل چ لئی پھردا۔ توں بغل چ لئی تے میں تہاڈا انتظار کر رہیا چودھری صاحب۔ ایہہ بھلا سکی کیوں آ میری گائیں؟ ہاں جی۔ کیوں سکی آ بھلا؟ ایہناں دیاں کرتوتاں ویکھ ویکھ کے اوہ ڈسٹرب ہو جاندی آ مائنڈلی طور تے۔ یار، ایڈی ٹیچر گاں تیری۔ آ گل سن بھلی میری۔ سنا لو۔ اوئے اوئے، میں کہنا گل سکون نال میری سن لا۔ دسو۔ آ میری موٹر سائیکل دی چابی پھڑ تے جا کے میرے کبوتراں لئی دانا لے کے آؤنا، میرے مور لئی سپیشل دانا لے کے آؤنا، اوتھوں دانا لے کے آؤنا جتھوں میں روز لے کے آؤنا آں۔ تسی کدھر دی آئے؟ میں ایدھر دی۔ تے تہانوں موت پوے، آؤندے ہوئے پھڑ لیاؤندے۔ اوئے، مینوں تے اس گل دا احساس سی کہ بھلی ڈیرے تے پھرن ڈیا، میرے جانور جیہڑے رجے پجے پھرن ڈئے ہونے، پر میں کی کراں؟ اوہ تے بے کرتوتا کچجا آپ ای پھری جان ڈیا۔ چودھری صاحب، ایہناں دیاں گلاں ای نہیں مکدیاں آپس وچ۔ ہاں، بالکل۔ ایہہ تاں تسی اج ٹائم نال آ گئے، اتوں پھڑے تسی۔ اوئے، کہڑا اتوں پھڑے اوئے؟ بھائی، گلاں کردے پیار محبت دیاں۔ اتوں پھڑے، میں تینوں دس دینا۔ میرے سامنے نوں توں باز آؤن ڈیا تے توں میری غیر موجودگی چ اوہ کم ایہناں کی کردا ہونا؟ تیری موجودگی، غیر موجودگی، سانوں کیہڑا ٹھیکا؟ میرا ٹائم نہ ضائع کر، ایس توں پہلاں کہ بھکھ نال میرا کوئی جانور ٹڑش پڑش ہو جائے۔ موٹر سائیکل پھڑ تے چل توں وی ایہدے نال۔ جا کے دانا لے کے آؤنا تے اونا لے کے آؤنا جنا میں روز لے کے آؤنا آں۔ بھلی، چھیتی آئیں۔ آ جا، چھیتی۔ توں آ جا میرے نال۔ او جا، ایہہ پچھے ای دھیان رہندا، زنانی ول ای دھیان رکھیں، مال ڈنگر ول نہ رکھیں۔ تیرے ول تے ویکھن نوں دل نہیں کردا، تیرے ول میں دھیان کی کراں؟ آہ کہی چک، او کسے دے وجوگی، چک۔ میں تاں کہندا اللہ کرے تیرے ای وج جائے۔ بلے، بلے۔ چک، کہیاں چکاؤندا۔ مر جانیا، وڈے چودھری صاحب نے سن لیا نا تے اوہناں نے ناراض ہو جانا اے۔ اوئے وڈے چودھری صاحب نوں اللہ تندرستی صحت دیوے، اوہ تے چنگے ای بڑے آ۔ آہ کھیچل جی جیہڑی میرے پلے پا تی نا۔ اوئے میری گل سن لا، کھیچل، کھیچل جیہنوں کہن ڈیا، ایشوریا رائے میری فوٹو کھچ کے نا اپنے پرس چ رکھن ڈئی آ۔ ہاں، صدقہ لاؤنا سی اوہنے۔ آیا چل، چل گانہہ گانہہ۔ آ چھیتی موٹر سائیکل سٹارٹ کر۔ جے ہو گئی تے کر لوں گا تیری موٹر سائیکل سٹارٹ۔ تیری موٹر سائیکل سٹارٹ۔ آؤندے ای میرا ڈیرے تے دماغ خراب کر۔ تیرے ول ویکھ کے تے رجو سارا ای پارہ لہہ جاندا آ۔ چودھری، ساڈیاں راہواں ویہندی رہنی آں میں، ایدھروں آندے نیں چودھری صاحب، ایدھروں آندے نیں، پتہ نہیں تسی کتھے غائب ہوئے رہندے او۔ جدھروں وی آؤنا آ رجو، میں تیرے کول ای آؤنا۔ میرا تے دل ای نہیں لگدا گھر چ، میرا دل کردا میں فوراً موٹر سائیکل نوں کک ماراں تے ڈیرے پہنچ جاں اپنی رجو دے کول۔ چودھری صاحب، تسی میرے نال اک وعدہ کیتا سی۔ وعدے تے میں تیرے نال لکھاں کیتے آ رجو۔ لیکن اوہ وعدہ نہیں بھلنا۔ کیہڑا؟ میریاں ڈنڈیاں والا۔ او، ڈنڈیاں۔ مینوں یاد آیا۔ تینوں پتہ، شہر بےبے جدے کول اپنے سیٹ بناؤندی۔ ہاں۔ اوس جیولر کول میں گیا۔ ہاں، اچھا۔ اوہنے مینوں سونے the rate دسیا، میں کہیا کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ہاں۔ سونا بھاویں 2 لکھ توں تانہہ چلا جائے، میں اپنی رجو نوں تولے دیاں ڈنڈیاں بنا کے دینیاں، جیہڑیاں رجو نے کناں چ پاؤنیاں آ۔ کدوں؟ بس تیرے ہاں دی دیر آ تے ڈنڈیاں تیرے ول نوں ٹر پینیاں رجو۔ صرف ہاں کرنی آ۔ ڈنڈیاں تے کی، میں تینوں پجنگلا پاؤنا سونے دا، تینوں پوری دی پوری نوں میں سونے چ لد دینا، پیلی کر دینا سونے چ رجو۔ چھوٹے چودھری صاحب، اوہ تہاڈی گل ٹھیک اے، مینوں ڈنڈیاں لیا کے دیو، میں بھلی دا منہ تے بند کراں۔ اوہدا منہ بھننا نہیں، اوہدا منہ دبنا آ آپاں دوواں نے رل کے رجو۔ تینوں پتہ آ، جیہڑیاں ڈنڈیاں the set میں تیرے لئی پسند کیتا، یا تے کسے دبئی چ پایا تے یا میری رجو نے پاؤنا۔ ہائے اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ چودھری، توں کنا چنگا ایں۔ ایہہ تینوں ای پتہ رجو، میں کنا چنگا۔ پر بھلی کدوں ساڈی جان چھڈو؟ مینوں سارا سونا پا ایندا، میں منہ بند کرا کے ایہنوں، بے عزت کرا کے ایہنوں ویسے ای نسا دینا اے۔ ایہہ گل اے۔ ہاں۔ مینوں اک ادھی پیلی وی ویچنی پئی تے میں ویچ دینی آ رجو۔ سچی چودھری؟ چودھری، ایہہ سچیاں گلاں کر رہیا ایں نا؟ بالکل سچیاں گلاں رجو۔ میں چاہنا تیرے ایہناں چٹیاں چٹیاں ہتھاں دے وچ انج کر کے سونے دی انگوٹھی ہووے، اتے ایڈا سارا، ایڈا، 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 ایڈا سارا ہیرا انج تے چمکاں مارے میری رجو۔ چودھری، اوہ ہیرا لگوانا اے جیہنوں کھان نال بندہ مر جاندا اے؟ نا، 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 رجو، تیری آئی ایہہ بھلی مر جائے۔ چودھری، جدوں توں میرے نال دھوکا کرنا نا، میں اوہی ہیرا کھانا اے۔ نہیں، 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 میں تیرے نال دھوکا کیوں کرنا؟ میں تے تیرا آؤن والا وقت سوکھا کرنا۔ تیرے ایہناں چٹیاں چٹیاں ہتھاں دے وچ سونا ای سونا نظر آوے۔ میں تینوں جدھر جدھر ویکھاں، چھم چھم، چھم چھم، چھم چھم کردی پھرے۔ ایہہ مور طرح؟ ہاں، رجو، آہ مور بھلا میں کیوں لیاندے؟ ہاں۔ جدوں مینوں تیری یاد آؤندی نا رجو، تے فیر آہ مور میں غور نال ویکھ لینا۔ چودھری صاحب، مینوں مور بہت ای سوہنے لگے نیں۔ ہائے، جے ایہی گل میں کہواں توں مینوں بڑی سوہنی لگی۔ چودھری صاحب، ایس طرح دیاں گلاں نہ کریا کرو، تسی اکھاں بند کرو۔ میں؟ ہاں۔ ہائے رجو، توں کہویں تے میں اپنے سارے بٹن بند کر لواں توں کہویں تے میں اپنیاں اکھاں بند ای کر لواں۔ ہالے کچھ وی نہیں بند کرنا، صرف اکھاں بند کرنیاں۔ لو، لو، لو۔ تے جنی دیر میں کہواں نا، اونی دیر اکھاں کھولنیاں نہیں۔ نہیں، نہیں رجو، میں کیوں کھولنیاں اکھاں؟ میری رجو میرے سامنے بیٹھی، میں کیوں کھولنیاں اکھاں؟ میری رجو، رجو، میں صدقے جاواں رجو۔ رجو، میں صدقے جاواں رجو، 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 میں تیرے صدقے۔ چودھری صاحب، اکھاں نہیں کھولنیاں۔ نہیں، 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 رجو، جنی دیر تک توں کہنا، میں اکھاں وی نہیں کھولنیاں تے نہ میں کنڈی کھولنی اے۔ ہائے۔ چودھری صاحب، مینوں شرم آندی اے، اکھاں نہیں کھولنیاں۔ نہیں، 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 میں شرم ہی تے تیری لاہنی۔ رجو، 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 آہ تیرے ہتھاں نوں کی ہو گیا رجو؟ چودھری صاحب، تہاڈیاں اکھاں بند نیں نا، تاں تہانوں لگ رہیا اے۔ اچھا، اچھا، اکھاں بند، اکھاں بند۔ اکھاں بند کر کے میرے ہتھ وی نہیں پہچان رہے۔ رجو، آہ تیرا ہتھ آ۔ رجو، کی کر رہی ایں توں، رجو؟ چودھری صاحب، میرا ای ہتھ اے، میری بانہہ اے، تہاڈیاں اکھاں بند نیں۔ فیلنگ لیاؤ۔ ہاں، فیلنگ، فیلنگ، فیلنگ۔ ہاں۔ رجو، رجو، آہ بیٹھیاں بیٹھیاں پھل گئی ایں رجو۔ او چودھری صاحب، میں تہانوں اونج دی نظر آواں گی جدوں تسی اکھاں کھولو گے، لیکن ہالے اکھاں نہیں کھولنیاں۔ نہیں کھولنیاں، نہیں۔ رجو، توں سگرٹ وی پینی ایں؟ نہیں چودھری صاحب، تہانوں نہیں پتا، میں کدی کدی کش لا لینی آں۔ اچھا، اچھا، کدی کدار کش، کش۔ رجو، آہ توں پان کدوں دے کھانے شروع کر تے؟ چودھری صاحب، میں روز پان نہیں کھاندی، جدوں کسے دی شادی ہووے فیر مٹھا پان کھا لینی آں۔ اج تے توں چاہ نال ای پان کھادا ہونا، چودھری یاریا، چودھری۔ کھا لا، کھا لا، کھا لا، پان کھا لا، کھا لا۔ رجو، توں سگرٹ وی پینی، توں پان وی کھانی، توں حقہ وی پیندی ہوئے گی رجو، اسی دوویں حقہ پیاں گے۔ ہاں چودھری صاحب، بھلی کدی کدی مینوں کش لوا دیندا حقے دے۔ او بھلی دا ناں ای نہ لے ایس ویلے منحوس دا۔ رجو، آہ میرا کتے غلط جگہ تے ہتھ نہیں لگ گیا؟ آہ بال کتھوں آؤن ڈئے آ؟ رجو، رجو، ایہہ دوناں ہتھاں چ آ گیا، منہ ای اے نا؟ رجو۔ چودھری صاحب، میرا منہ ای اے، کی ہو گیا تہانوں؟ رجو، ایہہ داڑھی وی نکل آئی تیرے۔ او نہیں چودھری صاحب، تہاڈیاں اکھاں بند نیں تاں تہانوں لگدا پیا، میں کیویں سمجھاواں؟ اچھا، اچھا، اکھاں بند نیں۔ اج اکھاں جدوں کھلنیاں نیں، رجو ای رجو، رجو ای رجو۔ ایہہ تیرے ابے دا ناں بلٹ سی؟ او نہیں چودھری صاحب، ایہہ ویسے خوشی نال میرا چہرہ اس طرح ہویا۔ جو تسی اکھاں کھولنیاں نیں نا، تہانوں اونج ای رجو نظر آئے گی۔ کیوں پریشان ہو رہے ہو؟ رجو۔ چھوٹے چودھری صاحب۔ ہاں رجو۔ تسی میری خاطر کی کر سکدے ہو؟ رجو، میں تیری خاطر سب کچھ کر جانا رجو۔ میری خاطر تسی بھلی نوں مار سکدے ہو؟ بھلی نوں میں انج مارنا کہ اوہنوں لگ پتا جانا۔ رجو، بھلی نوں میں مارنا کہ نہیں مارنا، توں اج مینوں مار دینا۔ رجو، رجو، مینوں توں اج رجو نہیں، اج ماروں تینوں۔